السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعدہ ارسلہ اللہ بالحق بشیرا ونذیرا وداعیا الی اللہ بإذنه وسراجا منيرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما۔ اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم ثم صل عليه۔ أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم۔ ربنا إني أسكنت من ذريتي بواد غير ذي زرع عند بيتك المحرم ربنا ليقيموا الصلاة فاجعل أفئدة من الناس تهوي إليهم وارزقهم من الثمرات لعلهم يشكرون۔ او كما قال صلى الله عليه وسلم الوالد اوسط ابواب الجنة۔ میں پوچھے آئی دد چن کولوں کسے تینوں بھی عید کرائیے، اسے آکھیا میری زندگی دی ایک رات ہے او جی آئی۔ کدی ملک عرب دی دھرتی تے، کدی ملک عرب دی دھرتی تے
ایک سوہنے انگلی وکھائیے او دی انگلی دے نال اشارے دے میں ٹوٹ کے عید منائیے ہر قسم دی حمد و ثنا تعریفات کبریائی بڑائی تنہائی شہنشاہی بادشاہی اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسط درود و سلام نبی رحمت رحمت دو عالم آقا کائنات حبیب کبریا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تھی زیوکار معزز سامعین و سامعات اللہ رب العالمین دی بارگاہ دے اندر التجا ہے پروردگار عالم ساڈا ساریاں دا اج دا اس مقام تے جمع ہونا احباب دا اج دے اس تبلیغی اصلاحی پروگرام دا اہتمام انتظام فرمانا اللہ تعالیٰ اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے ماشاءاللہ میرے تو قبل فخر وہاڑی للکار شہین خطیب پاکستان حضرت مولانا قاری محمد اسماعیل عتیق صاحب حافظہ اللہ اور شاعر اسلام شاعر توحید و سنت حضرت مولانا قاری امجد جوید صدیقی صاحب حافظہ اللہ اپنے اپنے خیالات دا اظہار فرما چکے اسٹیج دی زینت برادر محترم جناب ڈاکٹر حافظ عامر رشید صاحب امیر مرکز جمعیت اہل حدیث وہاڑی اور برادر محترم حضرت مولانا حافظ اسد اللہ اسلم صاحب حافظہ اللہ اور آج دے پروگرام دے اندر خصوصی کاوش سیف سی ڈی سینٹر والے اللہ تعالیٰ سب دیاں محنتاں کوششاں کاوشاں اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے حضرات میں انشاءاللہ اپنے وقت دے اندر تساں احباب دے سامنے دو باتاں بیان کراں گا اللہ تعالیٰ نے قرآن پاک نے ارشاد فرمایا وَسِيقَ الَّذِينَ اتَّقَوْا رَبَّهُمْ إِلَى الْجَنَّةِ زُمَرًا حَتَّى إِذَا جَاءُوهَا وَفُتِحَتْ أَبْوَابُهَا وَقَالَ لَهُمْ خَزَنَتُهَا سَلَامٌ عَلَيْكُمْ طِبْتُمْ فَادْخُلُوهَا خَالِدِينَ متقین لوگاں نو جماعتاں دی شکل دے اندر گروہاں دی شکل دے اندر جنت وال لے کے جایا جائے گا جدو نیک لوگ متقی لوگ جنت دے دروازیاں تے پہنچن گے جنت دے دربان انہاں نو ویکھ کر کے کہن گے سلام علیکم تواڈے تے سلامتیاں اللہ تعالیٰ نے جنت دے 8 دروازے بنائے کتنے بڑیاں ساریاں حدیثاں جدے اندر 8 دروازیاں دا تذکرہ آپ نے 8 دروازیاں دا نام لیا آپ نے فرمایا جڑا بندہ چنگی طرح وضو کر دے وضو کرن تو بعد پڑھ دے اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدن عبدہ ورسولہ بندہ یہ دعا پڑھ دے انہیں حلے تک کو رکوع نہیں کیتا کو سجدہ نہیں کیتا کو قیام نہیں کیتا اللہ دے واسطے جنت دے 8 دروازے کھول چھڑتا ہے سبحان اللہ اسی طرح آپ نے فرمایا جڑی بی بی 4 کام کر دیئے المرأۃ اذا صلت خمسہا وصامت شہرہا وطاعت بالہا وحافظت فرجہا جڑی بی بی 5 وقت دی نماز پڑھ دیئے رمضان دے روزے رکھ دیئے اپنے وجود دی حفاظت کر دی اپنے خامن دی فرما برداری کر دی اے 4 کم کر دی اللہ دے واسطے جنت دے 8 دروازے کھول چھڑ دے کی پتہ چلے جنت دے دروازے کنے نے 8 لیکن میں تو صحباب دے سامنے 8 دی نشست دے اندر 2 دروازیاں دا تذکرہ کرنا ہے آئیے غور کرنا وہ کیڑے دروازے نے کیا اسی انہاں دروازیاں نو بند تے نہیں کیتا اگر کھلے نے تے خوش نصیب ہو
اگر بند نے تو پھر انہاں دروازیاں نو کھولنا چاہیے، انہاں عمال تو بندے نو بعد آ جانا چاہیے، جی دی وجہ کر کے یہ جنت دے دروازے بند نے۔ سب تو پہلا دروازہ، آئیے میں قرآن پاک دی کایا مبارکہ پڑھا اور اپنی بات دا آغاز کراں۔ حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم صلی اللہ رب پیار محبت نال پڑھو صلی اللہ علیہ وسلم۔ اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام دے سینہ پاک تے قرآن پاک نازل فرمایا۔ اللہ فرماندے نے وسیق الذین اتقوا ربهم الی الجنت زمرا حتی اذا جاؤوها وفتحت ابوابها وقال لهم خزنتها سلام علیکم طبتم فادخلوها خالدین۔ ترجمہ سماعت کر چکے ہو، آئیے غور کرنا، توجہ کرنا۔ جنت دا دروازہ، ایک دروازہ جدے بارے حضرت انس بن مالک رضی اللہ عنہ کو بیان کر دینے، نبی پاک علیہ السلام نے فرمایا قیامت والے دن میں چلدا چلدا اللہ دے عرش دے قریب جاواں گا۔ اللہ دے عرش دے قریب ایک ایسی جگہ ہے جس جگہ تے میں اللہ دے سامنے سجدہ کراں گا۔ وہ کیڑی جگہ ہے جدے بارے اللہ فرماندے نے وَمِنَ اللَّيْلِ فَتَغَجَّتْ بِهِ نَافِلَةً لَكَ عَسَىٰ أَن يَبْعَثَكَ رَبُّكَ مَقَامًا مَّحْمُودًا۔ مقام محمود تے نبی پاک علیہ السلام اللہ دے سامنے جا کر کے سجدہ ریز ہونگے۔ میرے پیغمبر علیہ السلام فرماندے نے میں اللہ تعالیٰ دے سامنے سجدے دے اندر سر رکھاں گا، کائنات دا مالک میں نو اپنی تعریف دے جملے سکھلائے گا، میں اللہ دی تعریف بیان کراں گا۔ پھر اللہ فرمانگے ارفع رأسک یا محمد، اس پاک تو شفا سال تو تاؤ، سوڑیا محبوبہ اپنا سار اٹھاؤ، منگو جو منگنا چاندیو، سفارش کرو میں تواڈی سفارش قبول کراؤ۔ میرے پیغمبر فرمان دینے میں اللہ کو دعا کرانگا اللہ میری امت دا حساب کتاب کر دے، اللہ میری امت دے معاملے دے بارے آسانیاں کر دے۔ ادھر میرے وال ویکھنا توجہ کرنا، رحمت کائنات حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام فرماندے نے میں اللہ تعالیٰ کو دعا کرانگا، کائنات دا مالک کہے گا سونیا جاؤ تواڈی امت دا 70,000 بندہ بغیر حساب و جنت دا حقدار بنا چھڑے آئے۔ نبی پاک علیہ السلام فرماندے نے میں عرضاں کرانگا اللہ میری امت زیادہ تے 70,000 دا فگر کم میں اللہ فرمان کے سونے محبوبہ حدیث بڑی لمبی ہے لیکن میں مختصر کرنا چاہنا ہوں۔ اللہ فرمان کے سونے محبوبہ اساں تانوں راضی کرنا ہے، جاؤ تواڈا او امتی جنہ واسطے 70,000 بندے واسطے بغیر حساب و جنت دا اعلان کیتا ہے، ہر ایک دے نال 70,000 بندہ لے جو تے جنت دے اندر چلے جاؤ اور باب الایمن دے اندر جنت دے اندر داخل ہو جاؤ۔ جنت دا دروازہ ایک باب الایمن ہے، میرے پیغمبر فرمان دینے آنا اول من یقرأ باب الجنہ، سب تو پہلا جنت دا دروازہ میرے واسطے کھولے آ جائے گا، میں اپنے امتیاں نو لے کر کے جنت دے دروازے باب الایمن تے پہنچاں گا، دروازہ کھٹ کھٹاواں گا۔ بڑی مشہور حدیث ہے لیکن میں جڑی بات بیان کرنا چاہنا ہوں، جنت دا دربان کہے گا کون؟ سونیا میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم فرمان
فرماندے نے میں کہاں میں محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام جدوں اپنی زبان وچوں نام محمد لین گے تے دربان بول کر کے کہے گا سونیا عرشاں والے رب نے جس دن دیاں میریاں ڈیوٹیاں لگائیاں نے اس دن دا حکم فرمائے انی دیر تک جنت دا دروازہ نہیں کھولنا جنی دیر تک ساڈا محمد نہ آوے صلی اللہ علیہ وسلم پھر میں کہہ سکنا نہ کائنات دے لوگ اس دنیا دے اندر دنیا دا کوئی ایسا خطہ نہیں جتھے میرے پیغمبر دا نام نہ لیا جاندا ہوئے دنیا تے بھی نام گونجیا تے نام محمد کل جنت دے دروازے تے بھی کوئی نام گونجے گا تے نام محمد گونجے گا اس واسطے تے میں محبت پیار نال کہندا پھرنا او سب نام پیارے لگ دینے ہے وکھرا نام محمد دام او جنہ پیارا لگ دے اڈا گج کے کو سبحان اللہ سب نام پیارے لگ دینے ہے وکھرا نام محمد دا سب نام پیارے لگ دینے ہے وکھرا نام محمد دا اللہ دے بعد زمانے وچی اللہ دے بعد زمانے وچی ہے چرچا عام محمد دا سب نام پیارے لگ دینے ہے وکھرا نام محمد دا انہوں مالو زردی لوڑ نہیں کس نعمت دی کوئی تھوڑ نہیں انہوں مالو زردی لوڑ نہیں کس نعمت دی کوئی تھوڑ نہیں زر مال تے شایاں بھول ویندا زر مال تے شایاں بھول ویندا جو بانی دا غلام محمد دا سب نام پیارے لگ دینے ہے وکھرا نام محمد دا لو نہ میرے پیغمبر دا نام لیندے ہیں کیوں سنگ دیو یہ دنالو پیارا کیڑا نام ہے را مل کے میں نال پڑھو سب نام پیارے لگ دینے ہے وکھرا نام محمد سارے نہ بولو گے تے میں اگے کوئی نہیں چلنا توانو بیدار کرانگا تے تقریر شروع کرانگا سب نام پیارے لگ دینے ہے وکھرا نام محمد دا بڑا وڈا کنجوس بندہ ہے جڑا میرے پیغمبر دا نام لیندے ہیں سنگ دے سب نام پیارے لگ دینے ہے وکھرا نام محمد دا اللہ دے بعد زمانے وچی ہے چرچا عام محمد دا سب نام پیارے لگ دینے اور بڑا وڈا جملہ پیش کر لگے انشاءاللہ تڑپ کے کہیں گا سبحان اللہ محبوب نے جب اعلان کیتا صدیق نے سب قربان کیتا محبوب نے جب اعلان کیتا صدیق نے سب قربان کیتا وار کے تنے دیا لیرانو وار کے تنے دیا لیرانو کیتا خوب کرام محمد دا سب نام پیارے لگ دینے ہے وکھرا نام محمد دا ماشاءاللہ میرے تو پہلا للکار شہین خطیب پاکستان قاری محمد اسماعیل عتیق صاحب قرآن پڑھ رہے سو وانو بڑا پیارا تے بڑا چنگا لگ رہا سی سارے پاکستان دنوں آزادی قاری صاحب بڑا سونا قرآن پڑھ دینے لیکن توجہ کرنا میں بڑا وڈا جملہ دیر لگا میں غور کر دیا جانا لسانگ دل بھی کول جیا جاندے
मुख तक लेंदे दिल दे बांदे संग दिल भी कोल जिया जाते मुख तक लेंदे दिल दे बांदे काफर भी राती लुक लुक के दुश्मन भी राती लुक लुक के काफर भी राती छुपे छुप के आ सुनन कुरान मुहम्मद दा सब नाम प्यारे लगे देने है वखेरा नाम मुहम्मद अल्लाह अकबर अल्लाह अकबर जिंदाबाद जिंदाबाद अल्लाह अकबर संग दिल भी कोल जिया जाते मुख तक लेंदे दिल दे बांदे काफिर भी राती लुक लुक के दुश्मन भी राती छुपे छुप के आ सुनन कलाम मुहम्मद दा सब नाम प्यारे लगे देने है वखेरा नाम मुहम्मद दा दुआ कर लग्या मुहब्बत नाल कह देना आमीन ए गसीरत पूरी कर मौला बुलवाले अपने घर मौला ए गसीरत पूरी करी मौला बुलवाले जा अपने घर मौला जावे के साड दो मंजरे जावे के साड दो मंजरे जिते गए आराम मुहम्मद दा सब नाम प्यारे लगे देने है वखेरा नाम मुहम्मद दा अल्लाह दा कुरान की ऐलान कर रहे और मैं औज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम मा काना मुहम्मद ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما अल्लाह अल्लाह मैं कुर्बान जावा आगे गराब दे ए बाबुल ऐमन जन्नत दा दरवाजा मेरे पैगंबर ने खलवाने और जन्नत दे अंदर अपने उम्मतियां नु लै करके जाने ते ओ लोग मेरे पैगंबर दे नाल जन्नत दे अंदर जाणगे जेड़े मेरे पैगंबर दी खत्मे नबूवत दे पहरेदार होणगे मेरे पैगंबर दी खत्मे नबूवत दे चौकीदार होणगे मरज़इयां जन्नत दे अंदर कोई नहीं जाना खत्मे नबूवत दे डाकुआं जन्नत दे अंदर कोई नहीं जाना जन्नत के अंदर ओ कोई जाएगा जड़ा मेरे मुहम्मद दा वफादार होएगा अल्लाह को अकबर आगे करा दूसरे दरवाजे दा तज़किरा करा रहमत कायनात हबीब किबरिया जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया अल वालिदु औसत अबवाबुल जन्नह फरमाया कायनात दे लोगों बाप जन्नत दा दरमियाना दरवाजा है अल्लाह जे बंदा चाहे तेरी हिफाजत कर लवे चाहे तेनू जाया कर लवे आगे वेखना जड़ा बंदा इस दरवाजे नू बंद करके बैठे बड़ा बदनसीब है बड़ा बदबख्त है क्योंकि ये ऐसा दरवाजा है ये बारे अल्लाह ताला ने अपने कुरान पाक के अंदर फरमाया अल्लाह फरमाते ने वक़ज़ा रब्बुका अल्ला ताबुदु इल्ला इय्याहु व बिल वालिदैनि इहसाना
فرمایا کائنات دے لوگو تواڈے رب دا فیصلے عبادت نہ اللہ دیاں کرنیاں نے تے ماں باپ دی عزت کرنی ہے ماں باپ دا ادب کرنا احترام کرنا توجہ میرے والا رکھنا خدا را اللہ کو اکبر اللہ جتنی توجہ کرے گے اتنی جلدی جان چھوٹ جائے گی توجہ ہے تھکے تے نہیں بیٹھے موضوع ہن سیدھا ہو گیا تے انشاءاللہ 3 گھنٹے بننے نے بیٹھو گے اللہ توجہ کرنا حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ الصلوۃ والسلام دے سینہ پاک تے اللہ تعالی نے قرآن پاک نازل فرمایا حضرات توجہ کر دیا جانا غور کر دیا جانا نبی پاک علیہ الصلوۃ والسلام دے سینہ پاک تے اللہ تعالی نے قرآن پاک نازل کیتا فرمایا کائنات دے لوگوں تواڈے رب نے فیصلہ کر لے عبادت نہ اللہ دیاں کرنیاں نے تے ماں باپ دی عزت کرنی ہے ماں باپ دا ادب کرنے ماں باپ دا احترام کرنا اللہ دے قرآن دا دوسرا مقام اللہ فرماندے نے وَعْبُدُ اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا اتھے بھی اللہ تعالیٰ نے پہلے اپنی عبادت دا تذکرہ فرمایا پھر والدین دی عزت ادب احترام دا تذکرہ کیتا اتھے بھی اللہ تعالیٰ نے اوہ گل درائی اللہ جی والدین نلکی میں پیش آنے فرمایا اما یبلغن عندک الکبر احدہما او کلاہما ولا تقل لہما اف ولا تنہرہما فرمایا تواڈی زندگی دے اندر توانوں تواڈے ابو جان مل جان تواڈی زندگی دے اندر توانوں تواڈے امی جان مل جان تواڈی زندگی دے اندر دوویں خستیاں مل جان یا دوواں دے ایک مل جائے اللہ اللہ توجہ کرنا علماء بیٹھے نے انہاں دی موجودگی دے اندر گل کرنا چاہنا اللہ تعالی نے قرآن پاک دے اندر 2 خستیاں نو مخاطب کرن دا طریقہ دسے اللہ تعالی فرماندے نے یا ایھا الذین آمنوا لا ترفعوا اصواتکم فوق صوت النبی اے ایمان والیو جدوں میرے پیغمبر نال گل کرنی اپنی جناب اپنی گفتگو نو آہستہ اپنی جملیاں نو آہستہ اپنے بولن نو آہستہ اے میرے پیغمبر دے ادب دا تقا دے میرے پیغمبر نال گفتگو کرن دا طریقہ اللہ تعالی نے قرآن پاک دے اندر دسیا تے دوسریاں خستیاں والدین دیاں اللہ فرماندے نے وَقُلَّهُمَا قَوْلًا كَرِيمًا فرمایا اپنے ماں باپ نو عزت نال بلانے تکریم نال بلانے ادا سادہ ترجمہ وے کائنات دے محبت پر جملے کٹھے کر کے اپنے ماں باپ واسطے استعمال کیتے جان ماں باپ دی عزت دے ادب دا حق نہیں ادا ہو سکدا اللہ کو اکبر اللہ میرے پیغمبر نے باپ نو جنت دا درمیانہ دروازہ کیوں آکھیا خدا را توجہ کرنا کیونکہ باپ زمین تے تڑپ دے اللہ باپ دی تڑپ نو قرآن پاک دیاں ایتاں بڑھا کے میرے محمد تے نازل کر چھڑ دائے صلی اللہ علیہ وسلم اے اللہ دے ایک پیغمبر نے اللہ نے بڑھاپے جند اولاد عطا کیتی بیٹا عطا کیتا نالی امتحان آگے ازمائش آگی فرمایا میرے خلیل انج کرنا اپنی بیوی نو تے اپنے بچے نو جنگل بیابان دے اندر چھوڑیا حضرت ابراہیم علیہ السلام نے ننے اسماعیل نو تے غدر تے غاجرہ نو نال لے چل دیاں جے کر کے جتھے آج بیت اللہ ہے اللہ کو اکبر اللہ ہوتے لے آ کر کے بٹھا دیتا ہے اللہ کوئی جناب آبادی کوئی نہیں کوئی رخیش کوئی نہیں اللہ کو اکبر اللہ کوئی رونق کوئی نہیں کوئی مکان کوئی نہیں کوئی دکان کوئی نہیں میرے وال توجہ کرنا خدا را اللہ کو اکبر اللہ اینے کر کے اللہ دے پیغمبر نے اس جگہ تے بٹھا دیتا ہے تے اللہ دے پیغمبر ایتھے بٹھا کر کے کچھ راشن دے کر کے واپس چل پینے ادھر میرے وال ویکھنا حضرت خلیل واپس ٹرے نے تے حضرت غاجرہ دوڑ کر کے حضرت خلیل اللہ دا پلہ پکڑ لیندیاں نے
اور رو کر کے کہندیاں نے خلیل اللہ جی میرا کوئی قصور ہوئے گا تے ہوئے گا، اس معصوم بچے دا کی قصور ہے، جنگل بیابان دے اندر چھوڑ کر کے جا رہے جے۔ حضرت خلیل نے کوئی گل نہیں کی تھی۔ حضرت حاجرہ کہندیاں نے چلو اے تے گل دس دیو نا، اپنی مرضی نال چھڑ کے چلے جے، جے اللہ دے حکم نال چھڑ کے چلے جے۔ حضرت خلیل اللہ نے آسمان والے اشارہ کیتا، اشارہ خون دی دیر ہے۔ حضرت حاجرہ نے حضرت خلیل دا پلہ چھڑ دیتا تے عرشاں والے رب دا پلہ پکڑ لیا، بول کر کے کہندیاں نے اِذ اللہ یُزِّئَنَ اللہ ابدا۔ جے اللہ دے آرڈر نال چھڑ کے چلے دے تے اللہ سانو ضائع نہیں کرے گا۔ اللہ کو اکبر۔ حضرت خلیل اللہ چھوڑ کر کے انج کر کے پہاڑی دی اوڑ دے اندر چلے گئے نے۔ او میرا نوجوان ویر توجہ کرے، رب آپ نو گالیاں نکال دے تے کہندے تو میرے واسطے کی کیتا، جڑا باپ دے نال بدتمیزی کردا ہے، باپ دیاں گستاخیاں کردا ہے تے کدی کہندا ابو جی دوسرے کولے کیوں نہیں چلے جاندے، دوسرا کہندا تیسرے کولے کیوں نہیں چلے جاندے، تیسرا کہندا چوتھے کولے کیوں نہیں چلے جاندے۔ اے ویکھنا باپ دے دل دی تڑپ ہے۔ حضرت خلیل اللہ اینج بچہ ڈوگی اکھاں تو دور ہویا ہے، اللہ دی قسم اینج کر کے کلیڈا مٹھی دے اندر آ گیا۔ پتہ جنہ کائنات والیو ایک منٹ بیٹا نظر نہ آئے تے ماپے مرن والے کو ڈایا کر دینے، تے اولاد بدبخت ہے اپنے ماپیاں نو کروں تک کے مار دیے۔ اللہ دی قسم میں 2 دن پہلے فیس بک تے ایک بھائی دا انٹرویو ویکھیا، ایک بی بی دیاں گلاں سنیاں۔ اللہ کو اکبر۔ یہ دے بیٹے نے جناب نے نو گھروں تک کے مار کے نکال دیتا ہے۔ اینڈ پولیس دے جوانا انو پکڑے پوچھے مائی تیرے بیٹے دا نام کی ہے؟ اینڈ بیٹے دے گھر والے کے جا رہے نے تے مائی اپنے جناب پولیس دے جوانا نو کہندی بھی میرے پترو میرے بیٹے نو سمجھا دینا، پر میرے بیٹے نو کہنا کھجنا، میرے بیٹے نو مارنا نہ، میرے بیٹے نو دکھ نہ دینا۔ ظالم تو ظالم نے، تیرے ماں باپ تیریاں تکلیفاں برداشت کر کے بھی تیرا شکوہ نہیں کر دے۔ حضرت خلیل اللہ دی اکھاں تو بیٹا دور ہوئے۔ او خلیل اللہ جڑا آگ دے اندر چھلانگ لگا کر کے اللہ دی قسمیں بے صبری دا مظاہرہ نہیں کیتا، صبر دا پگاڑ بن گئے۔ او خلیل اللہ جنہ اللہ دی محبت دے اندر وطنوں بے وطن ہوئے، آج اللہ دے خلیل بیٹے تو جدا ہوئے نے تے اللہ دے سامنے خات چک لیندے نے، کہندے کی نے ادھر میرا ول ویکھنا۔ حضرت خلیل اللہ نے خات چکے نے تے کہندے کی نے رب انی اسکنت من ذریتی بواد خیر ذی زرع عند بیتک المحرم ربنا لیقیموا الصلاۃ فاجعل افئدۃ من الناس تغوی الیہم وارزقہم من الثمرات لعلہم یشکرون۔ اللہ دے خلیل نے دعا کی دیئے، اللہ نے اس دعا نو قرآن پاک دی آیت بنا کر کے میرے پیغمبر دے سینہ پاک تے نادل کیتا ہے، ترجمہ کیے۔ حضرت خلیل کہندے نے اللہ میں اپنے بیٹے نو اپنے بیوی بچے نو جنگل بیابان دے اندر غیر آباد علاقے دے اندر چھوڑ کر کے چلا۔ اللہ دکان کوئی نہیں، مکان کوئی نہیں، اللہ کھیتیاں کوئی نہیں اگدیاں، سبزہ کوئی نہیں، اللہ پھل کوئی نہیں۔ مالکہ میں دعا کرنا میری اولاد نو نیک بنانا، اللہ میری اولاد نو نمازی بنانا، اللہ میری اولاد واسطے رزق دا بندوبست کرنا۔ تے ایک بڑی قیمتی دعا کی تھی، کہندے کی نے فاجعل افئدۃ من الناس، اللہ بے آباد جگہ اللہ اس جگہ نو آباد کر دے تاکہ میرے بیٹے دا دل لگ جائے۔ کلیاں رہنا بڑا اوکھائے، اور سیانے کہندے نے شالا کلا رکھ بھی نہ ہوئے۔ اللہ کو اکبر۔ اللہ دے خلیل نے دعاواں کیتیاں، باپ تڑپے، اللہ نے باپ دی تڑپ نو ایسا
دا رنگ لائے جاؤ ویکھو اس جگہ تے لکھاں دی تعداد دے اندر ہر وقت لوگ عمرہ کردے رہندے نے تے رب دے گھر دا چکر لاندے رہندے نے اللہ اکبر اللہ ہر بندہ تڑپدا اے کہندا اے اس باپ دیاں دعاواں نو رنگ لگی آئے اس باپ دی تڑپ نو رنگ لگی آئے اللہ اکبر اللہ ہر بندہ تڑپدا اے تے کہندا پتہ کیے میں گے مان رب دے جیڑے بان نے جان دے میں گے مان رب دے جیڑے بان نے جان دے رب کرم کردا او بخش جان دے یا اللہ سونے جنہیں آ کے بیٹھے نے مرن تو پہلا اپنے گھر دی حاضری نصیب فرما اپنے سونے نبی دے شہر دیاں زیارتاں نصیب فرما میں گئے مان رب دے جیڑے بان نے جان دے رب کرم کردا او بخش جان دے کیونکہ جیڑا کعبے جاندا نہیں خالی آندا نہیں خالی آندا میں گئے مان رب دے اور بڑا محبت بھریا جملہ بڑا پیار بھریا جملہ اوتے ود تو ود کے اوتے ود تو ود کے قدرت دی نشانی اوتے ود تو ود کے قدرت دی نشانی جنت دا پتھر زم زم دا پانی جنت دا پتھر زم زم دا پانی کیونکہ جیڑا کعبے جاندا نہیں خالی آندا میں گئے مان رب دے اور توجہ کرنا جد کعبے اتے جا نظر پیندی ایک کفیت اوہی بندہ دا سکتا ہے جڑا ویک کے آئے حضرت قاری اسماعیل عتیق صاحب نو پوچھ کے ویک لو مولانا عمر درار ربانی صاحب تشریف فرما انہاں نو پوچھ کے ویک لو جد کعبے اتے جا نظر پیندی جد کعبے اتے جا نظر پیندی دکھ بھولنے جان دے سینے ٹھنڈ گئے پیندی دکھ بھولنے جان دے سینے ٹھنڈ گئے پیندی کیونکہ جیڑا کعبے جاندا نہیں خالی آندا میں گئے مان رب دے اور کوئی فرق کوئی نہیں کوئی فرق کوئی نہیں کوئی فرق کوئی نہیں سب گورے کالے اوتے چک دے ویکھے میں تاج والے اوتے چک دے ویکھے میں تاج والے کیونکہ جیڑا کعبے جاندا نہیں خالی آندا میں گئے مان رب دے اللہ میں قربان جاواں باپ دا مقام باپ دی عظمت اللہ تعالی نے باپ دی تڑپ نو رنگ لایا اللہ دی قسم حضرت ابراہیم نے اپنی اولاد واسطے دعاواں کیتیاں اللہ تعالی نے اوتے ایسے ایسے پھل پیٹ دیتے نے جنہاں دا موسم ہی کوئی نہیں ہوندا اللہ مکے دے اندروں خار پھل مل جاندے آگے غراتے تے تمغیدی باتاں باپ دا مقام کیا ہے باپ دی عظمت کیا گئے غور کرنا توجہ کرنا میرے تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے صلاۃ و سلام دے صحابی بیان کر دینے میرے پیغمبر تشریف فرما ایک نوجوان چلدا چلدا میرے پیغمبر دی خدمت دے اندر آیا آ کر کے کہندا سونیا میں تواڈے لے ایک گل کرنا چاہنا نبی پاک نے صلاۃ و سلام فرماندے نے بول جوانا کی کہنا چاہنے کہندا سونیا محبوبا کمائی میں کر کے لے آنا محنت میں کرنا مزدوری میں کرنا کار لے آ کر کے پیسے رکھ دینا میرا باپ میری اجازت تو بغیر میرے پیسے خرچ کر لیندے سونیا پوچھو نا میرے ابو نو پوچھو نا میرا باپ میری اجازت تو بغیر میرے پیسے کیوں خرچ کر دائے میرے پیغمبر نے اپنے صحابی نو بلایا آپ فرماندے نے صحابی آ جا اس جوان دے بزرگاں نو بلا کر کے لے آ میرے پیغمبر دے صحابی چل دے بزرگاں دے دروازے تے پہنچے دستک دیتی بزرگ باہر نکلے نے کہندے نے بابا
جی تانوں نبی پاک بلاندے پے نے تواڈے بیٹے نے تواڈیاں شکایتاں نبی پاک دے اگے لگائیاں نے اینج باپ نے سنیا او لوگو ویگاڑی دیا باسیا زینب مسجد دے اندر آن والی ہے دوستا اللہ دی قسم اولاد میری گئے تے میرے شکوے کسے اور دے اگے جا کے کرے دکھ تے غم دے نا تکلیف دے غم دیے نا میرے پیغمبر علیہ السلام دے سامنے اے نوجوان نے گلاں کیتیاں نے نبی پاک دے صحابی نے جا کے دسیے اے بزرگ نالے میرے پیغمبر وال چل دیاں دے نے تے نالے دلی دل اپنے دکھ دے دار کر دیاں دے نے چل دیاں میرے پیغمبر دی خدمت دے اندر پہنچے اے دوری ڈر دے کم دے کھڑے ہو جاندے نے پتہ نہیں نبی پاک میرے بارے کی آرڈر جاری کرنگے پتہ نہیں شریعت آسمانہ تو کی وہی لے کر کے نازل ہوئے گی میرے پیغمبر نے بزرگانوں اوتھوں اپنے قریب بلا لیا گول بٹھا لیا آپ فرماندے نے بابا جی باقی گلاں باپ دے اندر کرانگے پہلے اے دسو نا جدوں چل دیاں دے سو اپنے دل دے اندر کوئی اشعار پڑھ دیاں دے سو اے بزرگاں میرے پیغمبر علیہ السلام دے چہرے وال ویکھیا کہندے نے سونیا او تے گلاں میں اپنی زبان تے وی نہیں لیاں دیاں تانوں کیویں پتہ چلیا میرے پیغمبر فرماندے نے بزرگو مینوں اللہ نے وحی دے ذریعے دس دیتا ہے میرے پیغمبر دی زبان وچوں جملے نکلے بزرگاں دی اکھاں چھم وس پیاں رو کر کے آسمان وال منہ کر کے کہندے نے واہ مالکا جڑیاں گلاں میں اپنی زبان تے وی نہیں لیاں دیاں تو وی اپنے پیغمبر نوں دس دتیاں نے مسلمان ہے تو ایک باپ دا تے پتہ چل دے نا باپ بوڑھا ہو جائے بیٹا جوان ہو جائے تے بیٹا باپ نو چڑکا مارے تے چڑکا سن کے باپ چپ کر جائے تے بیٹا کہندا میرے باپ نے میرا کی کر لیے اللہ دی قسم باپ ناراض ہو کر کے چپ بھی کر جائے زمین تے باپ رس جائے عرشاں تے عرشاں والا رب رس جایا کر دے زمین تے باپ ناراض ہو جائے عرشاں تے عرشاں والا رب ناراض ہو جایا کر دے میرے پیغمبر علیہ السلام فرماندے نے بزرگو دسو نا اپنے او اشعار سناؤ نا اے بزرگاں بیٹے نو مخاطب کر لیا مخاطب کر کے کہندے نے شعراں دا ترجمہ کر لگی عربی اشعار دا او پترا تینوں کوئی شکایت سی تے میرے نال گل کر لیندا نبی پاک نو شکایتاں لان دیاں کیڑیاں لوڑاں سن یاد کرو ویلا جدوں تو پیدا ہویا سی بڑیاں خوشیاں منائیاں ساڈا بیٹا پیدا ہو گیا ہے ساڈے بڑھاپے دا سگارا بن جائے گا بیٹا تو بیمار ہو جاندا سی اسی کھانا پینا چھوڑ دیا کر دے ساں بیٹا تو کھانا نہیں سے کھاندا ساڈیاں راتاں دیاں نیندراں مک جاندیاں سن تیرے واسطے دن رات محنتاں کر کے ملازمتاں کر کے نوکریاں کر کے بیٹا تیرا پیٹ پالیا اج تو جوان ہو گئی ہے اسی بوڑھے ہو گئے ہیں اج تیرے اندر طاقت آ گئیاں نے ساڈے اندر کمزوریاں آ گئیاں نے اگلی جڑی گل بزرگاں کیتی اس گل نے میرے پیغمبر علیہ السلام نو وی روا دتا بزرگ اپنے بیٹے نو مخاطب کر کے کہندے نے اوے پترا اتنا گھر دے اندر نوکر غلام ہوئے نا او دی وی بندہ عزت کر لیندے تو تے انی وی عزت نہیں کردا جنی نوکر تے غلام دی گویا کر دیے میرے پیغمبر نے سنیا رحمت کائنات علیہ السلام رو پے نبی پاک کیوں نہ روندے میرے پیغمبر نوں تے اپنے باپ عبداللہ دا چہرہ ویکھنا وی نصیب نہیں ہویا اوے ویگاڑی والیا ہاتھ بن کے عرض کرانگا باپ زندہ تے اللہ دی قسم باپ دا دل نہ دکھایا کر میں ویکھیا جنہ دے باپ دا سایہ سر ٹوٹ گیا دیواراں نہ لگ لگ کے روندے نظر آندے نے 2 مہینے پہلے اللہ تعالی نے اپنے گھر بیت اللہ دیاں خاطریاں نصیب کیتیاں لئیے دا ایک دوست جناب مکے دے اندر دے نال ملاقات ہوئی گلاں کردیاں کہندا مولانا اللہ تعالی لکھاں ریالاں دا مالک بنائے اللہ نے دولتاں بڑیاں دتیاں نے پر گھر دے اندر باپ والی دولت موجود کوئی نہیں میں تے کیا کرنا او جس گھر دے اندر ماں باپ موجود نے بھاویں ککھاں دی کلی ہے اللہ دی قسم کائنات دیاں تمام دولتاں موجود نے جس گھر دے اندر ماں باپ کوئی نہیں پاوے کوٹھیاں تے بنگلے نے سنجے تے وران نظر آندے نے عرض کرانگا جے باپ زندہ تے قدر کر لے او دنیا پھر لے باپ دی شفقت وکھری ہے
وکھرے جگ تو لاڈ محبت وکھری ہے دنیا پھر لے باپ دی شفقت وکھری ہے وکھرے جگ تو لاڈ محبت وکھری ہے باپ دی گلا شیری شیر بنا دیندی کنڈ تے تھاپی مار دلیر بنا دیندی وکھرے جگ تو لاڈ محبت وکھری ہے دنیا تیرے لے باپ دی شفقت وکھری ہے جگ تے سانی کیڑا باپ دی الفت دا نبی پاک فرمایا باپ غبوغا جنت دا رتبے رب ودائے عزت وکھری ہے رتبے رب ودائے عزت وکھری ہے دنیا پھر لے باپ دی شفقت وکھری ہے راگ گما دے ساجد کدوں علاپ دینے راگ گما دے عامر کدوں علاپ دینے سیرت جنا دے سائے سلامت باپ دینے اینا کولے جگ دی دولت وکھری ہے ویر ویران دے در دی گون دے تے ویر ویران دیا باواں باپ سرام دے تاج محمد دے ماواں ٹھنڈیاں چھاواں باپ مرے سر ننگا کووے تے ویر مرل کنڈ کھالی ماپیاں باجی محمد بخشا تے کون کرے رکھوالی تے کپڑا پٹے تے لگے ترو پاک تے دل پھٹے کس سینہ ماپیاں باجی محمد بخشا تے کی مرنا کی جینا تے شام پئی او میاں ڈی گرویلا شام پئی او میاں ڈی گرویلا تے پنچھی گھرانوں آئے او نہیں ہوندے پھر محمد جنانوں موت لے جائے راگ گما دے ساجد کدوں علاپ دینے سرت جنا دے سائے سلامت باپ دینے ان کولے جگ دی دولت وکھری ہے دنیا تیرے لے باپ دی شفقت وکھری ہے اللہ دا قرآن کی اعلان کرے فرمایا وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا
فرمایا تواڈے رب دا فیصلہ والدین دی عزت کرنی ادب کرنا احترام کرنے این میرے پیغمبر دے سامنے اے بزرگاں اشعار پڑے نے ادھر میرا ویکھنا او پیغمبر جڑا گالیاں کھا کے غصہ نہ کرے او پیغمبر جدیاں زلفاں دے اندر کوڑا سٹیا جائے تے غصہ نہ کرے او پیغمبر جدے رستے دے اندر کنڈے بچھائے جان تے غصہ نہ کرے آج اس پیغمبر نے ایک باپ نو روندیاں ویکھیا میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام اٹھے ایک حدیث دے اندر آندے نبی پاک نے اس نوجوان دے سینے تے زور نال ہاتھ ماریا یا میرے پیغمبر نے دا گریبان پکڑ لیا نالے میرے پیغمبر دا گریبان پکڑ کر کے جھنجھوڑ دے پہنے نالے فرمان دے پہنے خبردار نوجوانا آج تو بات تو اپنے باپ دیاں گستاخیاں کی دیاں تیرے تے بھی تیرے باپ دا حق ہے تے تیرے مال تے بھی تیرے باپ دا حق ہے سبحان اللہ اللہ تیرے تے بھی تیرے باپ دا حق ہے تیرے مال تے بھی تیرے باپ دا حق ہے آج تو کہنا ہے ابو دوسرے کوڑے کیوں نہیں چلا جاندہ تیسرے کوڑے کیوں نہیں چلا جاندہ اللہ اور تیرے باپ نے بھی تے تینو کلیں ہی پاڑے ہیں 8 پراسوں 6 پراسوں 4 پراسوں کدی نہیں کیا چاچے کولے چلے جو تائے کولے چلے جو ماموں کولے چلے جو نانکیاں کولے چلے جو دادکیاں کولے چلے جو باپ نے تیری ذمہ داری لے کر کے پاڑیا اللہ آج تو ایڈا کم ظرف ہو گئے کہ اپنی بیوی دے بیٹھیاں اپنی باپ دیاں گستاخیاں کرنے رات توجہ کرنا غور کرنا باپ دا مقام کیا ہے حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر علیہ السلام نے دسیا تیرے تے بھی تیرے باپ دا گاکے تیرے مال تے بھی تیرے باپ دا گاکے آج کی ماحول بن گیا میں ایک دن سوشل میڈیا تے ایک ویڈیو دیکھی ایک نوجوان این کر کے تانبیہ پکڑے یہ تانبیہ اپنے باپ دے سر دے اندر مار دا پہ بار بار مار دیتے کہندہ جا کرو نکل جا میرا کار چھڑ جا اللہ کو اکبر اللہ و ظالم شرم نہیں آندی اللہ تیاں رحمتانو اپنے کروں تکے مار دے پہ ہو جنت دا دروازہ بند کر دے پہ ہو اکام دے ختمہ تو نفرت کر دے ہو پھٹے کپڑیاں تو نفرت کر دے ہو ٹوٹیاں جوتیاں تو نفرت کر دے ہو تو نہیں پتا توڑا باپ کدوں دیاں ٹوٹیاں جوتیاں پان لگی ہے تو نہیں پتا توڑا باپ کدوں دے پھٹے کپڑے پان لگی ہے تو نہیں پتا اجڑے کم دے ختمہ تو نفرت کر دے جے اینا خطرل کمائیاں کر کر کے تیرا باپ تیرے سکول دیاں فیساں پرداری ہے انہا خطرل کمائیاں کر کے تیرا باپ تیری خر خوشی دا خیال کرداری ہے انہا خطرل کمائیاں کر کر کے تیرا باپ تیرے سکول دیاں فیساں پرداریاں تیریاں شادیاں کیتیاں تیرا کار بسایا آج کار بس گیا ہے تیری بیوی تیرے سامنے تیرے باپ نو چڑکا مار دی تے گونگا شیطان بن کے بیٹھا رہنے تینو نہیں پتا ایک وقت سی جدوں تو جناب تیرے چچے نے تینو کجا کیا تیرا باپ گلی جندر نکل کر کے سکے پائی نو کہندے خبردار برا گوئیں گا تے اپنی جگہ تے پر میرے بیٹے نو کوئی گل نہ کرنا تیری خاطر پراواں نہ لڑیا تیری خاطر پہنا نہ لڑیا تیری خاطر رشتہ داراں نہ لڑیا تے اج او گو باپ بیٹھے تے تیری بیوی تیرے بیٹھیاں تیرے باپ نو چھڑکا مار دیے ڈوب کے نہیں مر جاندا ادے نال وڈی بے شرمی تے بغیرتی کیڑی ہو سکدی ہے نہ اپنے ماپیاں دا دل دکھایا کر آ ویکھ جنہ ماں باپ دی قدر کیتی رحمت کائنات حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام نے فرمایا صحیح بخاری دے اندر واقعہ موجود ہے حضرت ابراہیم علیہ السلام جدوں حضرت اسماعیل دی شادی ہوگی نا اینے کر کے چل دیاں مکہ المکرمہ دے اندر پہنچے میں اپنے بیٹے دی خبر لے کر کے آواں دروازے تے پہنچے دستک دیتی نا اللہ کو اکبر اللہ بیوی حضرت اسماعیل دی باہر نکلی گال چال پوچھیا حضرت ابراہیم کہندے نے بیٹا اسماعیل کیتے بی بی کہندی اسماعیل تے شکار واسطے گئے نے حضرت ابراہیم کہندے نے بیٹا تواڈا گزارا کیویں کھندا پیا ہے اللہ کو اکبر اللہ کہندی کدی لب جاندی ہے تے کدی نہیں لبدی کدی کھا لئی دی تے کدی بھوکے سو جائی دے اللہ کو اکبر اللہ حضرت ابراہیم نے گلاں سنیاں تے سمجھ گئے نبیاں دے گھر دے اندر انج دی بیوی سجدی
نہیں سجدی اللہ اکبر لا ان شکرتم لا ازیدنکم والا ان کفرتم ان عذابی لشدید حضرت ابراہیم کہندے نے بیٹا جدو اسماعیل واپس آن انہوں میرا سلام کہنا تے کہنا اپنے گھر دی دہلیز نو تبدیل کر لے اللہ حضرت اسماعیل اینے کر کے اپنی گلی جمدر داخل ہوئے نا وہ لوگوں جنہ دماغاں دندر ماں باپ دے احترام ہوئے اللہ دی قسم ماپیاں دی خوشبو آڈا کر دیئے حضرت اسماعیل اینڈ اپنے گھر دے اندر جناب بازار گلی جمدر داخل ہوئے نا سوچن لگ گئے کہندے کی نے اے تے خوشبو میرے ابے دی جاپ دی حضرت نتانگ گیسی ملنے دی باپ دی گھر آم دے تے پوچھ دے کہندے ہستی کوئی آئی ماپیاں دی خوشبو اللہ وکری بڑائی پر آمدی اس نو جس دے دل دی صفائی اللہ کو اکبر حضرت اسماعیل آئے کہندے نے لگ دے میرے باپ آئے نے اللہ کہندی میں تے جانتی نہیں ایک بزرگ آئے سن داڑھی جناب مہندی لگی ہوئی سی سلام کہندے سن تے کہندے سن تیرے گھر دی دہلیز ٹھیک نہیں بدل دے اللہ کو اکبر فرمان دے نے پھر دہلیز تو ہی ہے اللہ دیاں نہ شکریاں کیتیاں نے جا میں نے تینوں طلاقاں دے چھڑیاں نے اللہ کو اکبر میں نے انج لگ دے حضرت ابراہیم مشورہ دے کے دعا کر کے گئے ہونگے اللہ جی میرا بیٹا اسماعیل اللہ تیرا نبی بنوا لے تے مالکہ نبیاں دے کر جندریں جدیاں بیویاں نہیں سج دیاں انج دیاں عورتاں نہیں سج دیاں دعا کیتی ہے حضرت اسماعیل نے دوبارہ شادی کیتی ہے باپ دی دعا نو اللہ نے رنگ لائے نے ایسی بیوی عطا کیتی ہے جدی لڑی دندر اللہ تعالیٰ نے محمد پاک پیدا کر دیتے نے اللہ کو اکبر قدر کر اپنے باپ دی عزت کر اپنے باپ دی اللہ کو اکبر احترام کر اپنے باپ دا اور آخری گل کرام بات اختتام واللہ کے جامع نبی پاک علیہ السلام نے فرمایا جناب آپ علیہ السلام نے کائنات دے لوگوں میرے پیغمبر علیہ السلام نے باپ دا مقام دسیا سورہ بقرہ دے اندر اللہ تعالیٰ نے واقعہ بیان کیتا ایک قتل دا اللہ تعالیٰ نے فرمایا انج کرو نے کہ گائے لے کر کے ذبح کر دیو اللہ بنی اسرائیل دے لوگانوں انہاں کیا کیویں دی گونی چاہی دی رنگ کیویں دا ہونا چاہی دے جویں جویں سوال کر دے گئے معاملہ مشکل ہوندا گیا آخر لب دیاں یہ جناب ایک ایسے نوجوان کھلے گئے غربت دی زندگی گزاردا پہ ہو دے کلی کو گائے اللہ کو اکبر ایک کہنے نسی گائے خریدی لوگوں میرے وال توجہ کرنا ماں باپ دی عزت تے ادب تے احترام دی وجہ کر کے اللہ کیویں شانہ عطا کر دے کیویں مقام عطا کر دے اللہ کو اکبر ایک کہندے نے جناب گائے تے میں ویچ دیواں گا لیکن برابر سونا لواں گا اینے کر کے تو لے آتے دے چھڑی یہ دی وجہ کی بنی اتنی عظمت اتنا رزق کیویں ملیا ایک نوجوان ہے اللہ کو اکبر اللہ تعالی نے دولتاں بڑیاں عطا کیتیاں نے ایک جناب ہیرا ویچن والا آیا اللہ کو اکبر اللہ نے کر کے آواز لگائی یہ نوجوان باہر نکلیا کہندا کنے دا فروخت کریں گا کہندا 70,000 دا فروخت کراں گا کہندا ٹھہر جا میرے والد محترم سوتے نے جدوں بیدار ہون گے میں جگا کر کے تینوں 80,000 دے دواں گا انتظار کر لے یہ کہندا 60 لے لے 50 لے 60 لے لے پر میں خونی تے نر سودا کراں گے انتظار نہیں کر سکدا وہ وطاندہ گیا وہ 30,000 تے آ گیا یہ نوجوان 1 لاکھ تے چلا گیا کہندا میں 1 لاکھ دینار دے سکنا پر اپنے باپ دی نیند خراب کر سکدا نہیں خراب کر سکدا انہیں باپ دی نیند نہیں خراب کی تھی اللہ دی قسم رب نے اجر کی عطا کیتے گائے بھی کیے تے سونے دے برابر بھی کیے اللہ باپ دی عزت دی وجہ کر کے رزق دے اندر بھی برکت پاندے میرے پیغمبر علیہ السلام نے فرمایا جڑا بندہ چاندے وہ دے رزق تے ہوتی عمر دے اندر برکت ہوئے انہوں چاہی دائے اپنے والدین دی عزت کرے اپنے والدین دے احترام کرے اللہ جین دیاں نال
नाल वफावां कर ले, मरण तो बाद दुआवां कर ले। अल्लाह कर दे रहम इन्हां ते, रो रो अर्द सदावां कर ले। खून ते पसीना जेड़े तेरे लिए बगा गए, माँ बाप ने जन्नत दोवें ए पाक नबी फरमा गए। माँ बाप ने जन्नत दोवें ए पाक नबी फरमा गए। खिदमत की थी जिन्ना जन्नता ने पा गए, माँ बाप ने जन्नत दोवें ए पाक नबी फरमा गए। रात में मजबूर आ बाप दी अजमत दी गल कीती, मां दी ना करिए ते ना इंसाफी होएगी। सिर्फ 5 मिनट दे अंदर अपनी बात समेटना चाहना। मां दा हक है, मां दी इज्जत कीती जाए, अदब कीता जाए, एहतराम कीता जाए। जिदों मेरे पैगंबर दी शादी होगी ना, हज़रत खलीमा सादिया मेरे पैगंबर अलैहि सलाम नु ताइफ तो मिलने वास्ते आईया। किसे कहने वाले किया, ओए मुहम्मद दे घर वालियो, अड तुहाडे दरवाजे ते खलीमा सादिया आई है। हज़रत खदीजा ने दरवाजा खोलिया, हज़रत खलीमा ने मेरे पैगंबर दे घर दे अंदर कदम रखिया ना। सीरत ने गा लिख देने मेरे पैगंबर दियां नजरां हज़रत खलीमा ते पईयां, रहमत कायनात दियां अखां डुल पईयां ते मेरे पैगंबर रो पर के फरमांदे ने, वाह रे मेरी किस्मत, आज मेरी अम्मी जान मैनू मिल वास्ते आईयां ने। नाले मेरे पैगंबर अम्मी जी करी जा रहे ने। नाले मेरे पैगंबर ने चादर उतारी है, हज़रत खलीमा दे नीचे बिछा दी है, ऊपर हज़रत खलीमा नू बैठा दिते। आला हज़रत खलीमा मेरे पैगंबर दी सकी मां, मेरे पैगंबर दी रजाई मां है। मेरे पैगंबर नू दुध पिलाए, लेकिन एक गल ते विहाड़ी वाले मननी पैनी है। हज़रत खलीमा बेशक मेरे पैगंबर दी रजाई मां सी, लेकिन नबी पाक नाल प्यार सकियां मावां वाले कीते। खुद बयान कर दियां ने, जिदों मैं नबी पाक नू लै करके आई ना, ऐने करके अपने घर दे अंदर ले आंदा, अल्लाह ने रहमतां कर दित्तियां। मेरा लाल मुहम्मद चलण फिरन दे काबिल होया ना, अपने भाइयां दे बकरियां चरान चला जांदा, मैं बेकरार हो जांदी, परेशान हो जांदी। दौड़ करके जांदियां, मेरे पैगंबर नू पकड़ करके ले आंदियां, कोल बिठा लेंदियां ते फरमांदियां, बेटा बाहर ना जाया कर, जिदों तू घरों बाहर जाने मैनू डर लगदा है किते तैनू धुप ना लग जाए। बेटा डर लगदा है किते तेरे पैरां दे अंदर कंडे ना चुभ जाण। बेटा डर लगदा है किते तैनू गर्मी दी शिद्दत ना लग जाए। हज़रत खलीमा मेरे पैगंबर नू कोल बिठा लेंदियां और पता की कहंदियां, मन लकेना के गली मां खेड सावे निगावां दे। लगदा थक गए हो, थके थके कह दियो, मैं छड़ांगा ते तुसीं जाओगे तो फिर कहो सुभान अल्लाह। मन लकेना के गली मां खेड सावे निगावां दे, टुट न जावे सादी डोरी, टुट न जावे सादी डोरी, की भरोसे ने सावां दे। मन लगना के गली मां खेड सावे निगावां दे। और पता कदरते गलीमा की कहंदियां ने, जाल ना बागिरी तू जोरा जोरी, आ तुड़ावा मैं तैनू लोरी। माशाअल्लाह कारी इस्माइल अतीक साहब कोलो तुसी बड़ियां लोरियां सुनते रहंदे जे, अज मेरे कोल भी सुन लो। हज़रत खलीमा पता की कहंदियां ने, जान ना बागिरी तू जोरा जोरी, आस तुड़ावा मैं तैनू लोरी। सीना मेरा सेज तेरी, सीना मेरा सेज तेरी, तैली तकिए ने बावां दे। मन लगना के गली मां खेड सावे
نگاواں دے اور پتہ قدر تے کلیمہ دیاں گلاں سن کے میرے پیغمبر ہس پیندے تے ماں کلیمہ کہندیاں ہس کے سونا تو جان کھسنے ہس کے سونا تو جان کھسنے میری ساواں دے وچ تو وسنے لا نہ جھیڑے کھیڈ ویڑے لا نہ جھیڑے کھیڈ ویڑے نین بکڑے اداواں دے من لگنا نبی پاک علیہ الصلوۃ والسلام نے حضرت غلیمہ دے نیچے اپنی چادر وچھا کے دسی ہے ماں دا حق کیا گئے عزت کرو باپ دی عزت کرو ماں دی کیونکہ قرآن کہندے وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا اے باپ دا مقام ہے ماں دا مقام ہے کہ ماں باپ دی عزت ادب احترام کیتا جائے ماں باپ دی تکریم کیتی جائے وبالوالدین احسانا جتنے بھی ادب دے لفظ نے جتنے بھی عزت دے تقاضے نے ساریاں نو کٹھیاں کر کے ماں باپ واسطے استعمال کیتا جائے ماں باپ دی عزت ادب احترام دا حق نہیں ادا ہو سکدا اللہ تعالیٰ میرے سمیت جنہ دے والدین اس دنیا تو چلے گئے انہاں دی مغفرت فرمائے اللہ تعالیٰ جنت الفردوس دے اندر اعلیٰ مقام عطا فرمائے شیخ صاحب دے والدین اس دنیا تو چلے گئے انہاں واسطے دعا کرو اللہ تعالیٰ دی مغفرت فرمائے ساڑی ایک باجی انہاں واسطے دعا کرو انہاں دے بچے پریشان کر دینے اللہ تعالیٰ انہاں بچیاں نو ہدایت نصیب فرمائے اور کچھ احباب جڑے کاروباری معاملے دے اندر پریشان نے انہاں واسطے دعا کرو اللہ تعالیٰ اچھا کاروبار عطا فرمائے روزگار دے معاملے دے جڑے احباب پریشان نے اچھا روزگار عطا فرمائے اللہ تعالیٰ قاری صاحب دیاں محنتاں کوششاں کاوشاں اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے اور مناظر اسلام حضرت مولانا محمد نواز چیمہ صاحب اللہ تعالیٰ انہاں دی والدہ محترمہ نو کروٹ جنت الفردوس دے اندر اعلیٰ مقام عطا فرمائے الحمدللہ رب العالمین والصلاة والسلام على سید الانبیاء والمرسلین اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنکونن من الخاسرین یا قاضی الحاجات اقضی حاجاتنا وحاجات المسلمین یا شافی لمراد اشفی مرضانا ومرض المسلمین یا اللہ ساڑے صغیرہ کبیرہ گناہ معاف فرما یا اللہ ساڑیاں غلطیاں کوتاہیاں تو درگزر فرما یا اللہ ساڑے بیمارانو شفا عطا فرما میرے اللہ جتے کتے اسپتالاں دے اندر گھران دے اندر روحانی جسمانی بیمار نے پروردگار عالم سب نو شفا کاملہ عاجلہ نصیب فرما اے شاہا دنیا تے دوا خانے بڑے نے شفا خانے تے قبضہ صرف اور صرف تیرا ہی ہے یا اللہ جنہیں تیرے بندے بندیاں بیمار نے اپنی رحمت نے شفا کاملہ عاجلہ نصیب فرما میرے اللہ مجبوراں دیاں مجبوریاں دور فرما یا اللہ بے بساں بے کساں دیاں فریاداں سن لے یا اللہ بے اولاداں نو نیک سالے نورینہ اولاد عطا فرما یا اللہ جڑے بھائی جڑیاں بہناں بے اولاد نے یا اللہ اپنی رحمت دن ایک سال نورینہ اولاد عطا فرما یا اللہ اولاد بہت بڑی نعمت ہے یا اللہ جڑیاں گودیاں کھالی نے ہریاں بھریاں فرما یا اللہ جنہاں نو بیٹیاں دیتیاں بیٹے بھی عطا فرما یا اللہ جنہاں نو بیٹیاں دیتیاں بیٹیاں دے مقدر تے نصیب اچھے بنا میرے اللہ تو جاننا ہے تھی پین دکھی ہوئے ماپیاں تے ویران دا جینا مشکل ہو جایا کر دے یا اللہ بہنا بیٹیاں نو اپنے گھراں دیاں خوشیاں نصیب فرما یا اللہ اپنے گھراں دیاں کامیابیاں تے بہاراں نصیب فرما میرے اللہ اولاداں دیتیاں نے تو اولاداں دیاں کامیابیاں نصیب فرما میرے اللہ ساری زندگی اولاد دا دکھ نہ دکھانا یا اللہ ساری زندگی اولاد دا دکھ نہ دکھانا یا اللہ ساڑیاں اولاداں نو نیک بنا یا اللہ پنج وقت دے نمازی بنا یا اللہ ساڑیاں اولاداں نو ختم نبوت دے چوکیدار بنا
یا اللہ ساڈیاں اولاداں نوں ناموس رسالت دے محافظ بنا میرے اللہ ساڈے بچیاں نوں دیندار بنا یا اللہ ساڈے بچیاں نوں قرآن دے حافظ تے قاری بنا میرے اللہ میرے والدین سمیت جنہاں دے والدین اس دنیا تو چلے گئے یا اللہ انہاں دی مغفرت فرما یا اللہ کروڑ کروڑ جنت الفردوس تیرا اللہ مقام عطا فرما میرے اللہ شیخ صاحب دے والدین ڈاکٹر صاحب دے والدین یا اللہ کروڑ کروڑ جنت الفردوس تیرا اللہ مقام عطا فرما یا اللہ برادر محترم خطیب پاکستان قاری محمد اسماعیل عتیق صاحب یا اللہ انہاں دے والدین نو صحت ایمان والی لمبی زندگی عطا فرما میرے اللہ انہاں دا سایہ تا دیر انہاں تے قائم رکھنا میرے اللہ انہاں دا سایہ تا دیر انہاں تے قائم رکھنا میرے اللہ جتنے میرے بزرگ احباب نوجوان بچے خواتین تشریف فرمانے میرے اللہ یقیناً اس وقت تک تیری رضا دی خاطر بیٹھے نے میرے اللہ جو نیک جائز خواہشات لے کے آئے نے سب دیاں پوریاں فرما سب دیاں نیک تمناواں پوریاں فرما سب دیاں نیک آرزوواں پوریاں فرما میرے اللہ کو بے اولاد بیٹھے تے اولاد عطا کر دے یا اللہ کو بے روزگار بیٹھے تے اچھا روزگار عطا کر دے یا اللہ کو مقروض بیٹھے تے قرضے اتار دے یا اللہ کو مقروض بیٹھے تے قرضے اتار دے یا اللہ کو بے مکان بیٹھے تے اپنا مکان عطا فرما میرے اللہ کو بے مکان بیٹھے تے اپنا مکان عطا فرما میرے اللہ ساری زندگی اپنے در دا محتاج رکھنا یا اللہ ساری زندگی اپنے در دا منگتا تے فقیر بنا کے رکھنا یا اللہ لوگ مجبوریاں دا پیدا اٹھا لیندے نے شاہ کسے دے در دا محتاج نہ کرنا اللہ کسے دے در دا مجبور نہ کرنا میرے اللہ اپنے بندیاں دی اپنی جناب دے اندروں لوڑاں تھوڑا پوریاں فرما میرے اللہ کو اولاد دا ستایا کو بینہ پراواں دا ستایا یا اللہ کو رشتہ داراں دا ستایا کو برادری دا ستایا یا اللہ تیرے در تے آ کے تیرے سامنے چولی بھلا کے بیٹھے ہاں یا اللہ اپنے مجبور بے بس بے کس بندیاں دیاں فریاداں سن لے یا اللہ لوڑاں تھوڑا اپنی جناب دے اندروں پوریاں فرما میرے اللہ اپنے بندیاں دیاں ضروریات اپنی جناب دے اندروں پوریاں فرما یا اللہ مہنگائی بے روزگاری قتل و غارت دا دور ہے میرے اللہ ساری زندگی کسے دے در دا محتاج نہ کرنا یا اللہ ساڑی غربت ساڑی ازمائش نہ بنانا یا اللہ ساڑی غربت ساڑا امتحان نہ بنانا میرے اللہ میں سو غربت دی وجہ کر کے کئی بزرگاں دیاں گردناں چکیاں ویکھیاں یا اللہ اس غربت دی وجہ کر کے کئی میں جوان بچیاں گلیاں بزاراں دندر تکے لیندیاں ویکھیاں میرے اللہ ساری زندگی کسے دے در دا محتاج نہ کری یا اللہ ہمیشہ اپنے در دا محتاج تے فقیر رکھنا میرے اللہ اس مسجد نتا قیامت آباد اور شاد فرما میرے اللہ اس مسجد دی انتظامیہ معاونین احباب جماعت امام خطیب میرے اللہ کاروبار مالو جان اہل و عیال دندر برکتاں عطا فرما یا اللہ ساڑھے بھائی مشتاق صاحب انہوں صحت ایمان والی لمبی زندگی عطا فرما یا اللہ اور جتنے بھی احباب تشریف فرمانے یا اللہ میں کلے کلے دا نام لما بڑا وقت درکار ہے یا اللہ تو تے دلان دے بھیتاں نو جانن والے یا اللہ جو تیرے بندے خواہشات لے کے آئے نے اتھے اٹھن تو پہلا پوریاں فرما میرے اللہ سانو سارے انو قبر حشر دی تیاری کرن دی توفیق عطا فرما 5 وقت دا پکا سچا نمازی بنا میرے اللہ گناہاں تو بچن دی توفیق عطا فرما زیادہ تو زیادہ نیک عمال کرن دی توفیق عطا فرما برے عملاں تو بچن دی توفیق عطا فرما میرے اللہ سانو سارے انو آپس دن اتفاق اتحاد نہ رہن دی توفیق عطا فرما یا اللہ ملک پاکستان دی حفاظت فرما افواج پاکستان دی حفاظت فرما یا اللہ پاکستان دی معیشت مضبوط فرما اے شاہ زندگی شان والی موت ایمان والی نصیب فرما یا اللہ خاتمہ بالخیر فرما صلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ وصحبہ اجمعین برحمتک یا ارحم الراحمین.